میں دنیا تے بندے ویکھے نے جنہ دے سامنے حدیث رکھیے اگو کہندے نے اے تے حدیث نو میرے امام صاحب نہیں مندے لہذا میں نہیں مندا میں دنیا تے جدے بندے بھی ویکھے نے جنہ دے سامنے کملی والے دی حدیث رکھیے وہ کہندے نے اے میرے پیر صاحب نہیں مندے لہذا میں بھی نہیں مندا میں دنیا تے جدے بندے ویکھے نے جڑے کملی والے دی حدیث ویکھ کے کہندے نے میری سائنس نہیں مندی لہذا میں بھی نہیں مندا میں دنیا تے جدے بندے بھی ویکھے نے جڑے کہندے نے ہم سرکار پر قربان جاتے ہیں سرکار تو قربان جانیا حدیث منن دی واری آوے ملتان جانیا انج دے بندے بھی ویکھے نے جڑے جناب کی کردے نے آقا کا نام آئے تو جھوم جاتے ہیں جب آپ کا فرمان آئے تو گھوم جاتے ہیں میں بڑے بڑے بندے ویکھے نے پھر دے ویکھے نے حدیثاں تو حدیثاں چھڑ دے ویکھے نے کملی والے دا فرمان ترک کر دے ویکھے نے مینوں فخر ہے لے حدیث سنتے پیدا کرن والے رب دی قسم نبی پاک دا فرمان ہووے او دے مقابلے چ میرے ابے دی گل ہووے میں نہیں مندا میری امی دی گل ہووے میں نہیں مندا میری بیگم دی گل ہووے میں نہیں مندا میرے تائے چاچے دی گل ہووے میں نہیں مندا میرے استاد دی گل ہووے میں نہیں مندا حضرت علامہ دی گل ہووے میں نہیں مندا حضرت یزدانی دی گل ہووے میں نہیں مندا میر سیال کوٹی دی گل ہووے میں نہیں مندا میر عبدالقادر جیلانی دی گل ہووے میں نہیں مندا امام ابو حنیفہ دی گل ہووے میں نہیں مندا امام شافعی دی گل ہووے میں نہیں مندا امام احمد ابن حنبل دی گل ہووے میں نہیں مندا امام جناب احمد ابن حنبل دی گل امام مالک دی گل ہووے میں نہیں مندا حتیٰ کہ فاروق دی گل ہووے میں نہیں مندا صدیق دی گل ہووے میں نہیں مندا جتھے کملی والے دی گل اوتھے صدیق دی گل نہیں اوتھے فاروق دی گل نہیں اوتھے صحابی دی گل نہیں اوتھے وہابی دی گل نہیں اوتھے دیوبندی دی گل نہیں اوتھے بریلوی دی گل نہیں اوتھے کسے اہل حدیث دی گل نہیں اوتھے کسے پیر دی گل نہیں اوتھے کسے گدی نشین دی گل نہیں سدھے میرے نبی دی گل وہ سب تو اونچی گل صدیق تھلے فاروق تھلے عثمان تھلے علی مولا تھلے صحابہ تھلے صحابی تھلے وہابی تھلے ولی سارے ولی تھلے سارے مرشد تھلے سارے رہبر تھلے سارے لیڈر تھلے ستے زمینہ تھلے ستے اسمان تھلے رب تو بعد اگر سب تو کوئی اچھا کھڑائے دیامینہ دا در یتیم کھڑائے